پھر بھی لوکاں کول منگی جاندا ہے مینوں یار 10 روپیے دے دیو مینوں 500 روپیہ دے دیو مینوں 1000 روپیہ دے دیو فرمایا اللہ پاک پھر جتے بندے نوں رب منگتا بنا دیتا ساری زندگی منگدیا یہ بندہ پوت جائے گا رب تباہ کر دے گا برباد کر دے گا لوگوں منگنے تے رب اگے سوال کریا کر روزیاں لینیاں نہیں اپنے رب اگے سوال کریا کر رب دی ذات کو منگے گا میرا رب کدیاں تھوڑا نہیں آن دے گا رب کو منگنے رب دے بندیاں کو سوال نہ کریا کر ایک واری بھی دے دیں گے پھر چاراں پتیاں دے اندر تینوں ذلیل کرن گے ایک واری تیری مدد کرن گے پھر 10 پتیاں نوں جا کر کے دس دین گے ایک واری تیری خدمت کرن گے پھر 15 پتیاں دے اگے جا کر کے تینوں ذلیل کرن گے تینوں رسوا کر دین گے اس واسطے رب کو منگے گا رب پتیاں دے ذریعے تیرے واسطے وسیلے بنائے گا رب پاک تیرے واسطے راستے بنائے گا فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا بندیا رب کی ذات پہ توکل کر کے منگے گا اللہ کا بھی راستے بنا دے گا الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا کنا رب ہے تیرے نال پیاری مومنا کیتی تیرے لئی جنت تیاری مومنا کنا رب ہے تیرے نال پیاری مومنا رب نے کیتی ہے تیار جنت تیرے مومنا کیتی ہے تیار تیرے لئی جنت تیاری مومنا کھانے لئی میوے نالے پھلی ہون گے سونے چاندی دیاں اٹاں دے مالے ہون گے اور نعمتاں بھی کہی بے شماری مومنا کیتی تیرے لئی جنت تیاری مومنا کنا رب ہے تیرے نال پیاری مومنا کیتی تیرے لئی جنت تیاری مومنا
جدو بندیاں تو رب دا مہمان ہونا ہے 33 سال ہمیشہ تو جوان ہونا ہے نہ ہونا بوڑھا کمزور نہ بیماری ممنا تیرے لیو تیاری کیتی جنت کیتی تیرے لیو تیاری ممنا کیتی تیرے لیو جنت تیاری ممنا کنا رب نوغ تیرے نالو پیاری ممنا کیتی تیرے لیو جنت تیاری ممنا معزز سامعین حضرات ذی وقار اللہ رب العزت دا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام المرسلین امام المجاہدین میرے اور تہاڈے دلاں دی بہار میری مراد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطہ میرے محترم بھائیو اللہ تعالی نے جنت بنائی ہے اپنے پیارے مومنین بندیاں واسطے اللہ نے جنت دے 8 دروازے رکھے اے ہر ایک بندے نو پتا ہے کہ جنت دے 8 دروازے نے تے جہنم دے 7 دروازے جنت دا ایک دروازہ زیادہ ہے جدو کوئی بندہ کلمہ پڑھ لیندہ ہے کلمہ پڑھن تو بعد دین اسلام اندر او بندہ داخل ہو جاندہ ہے داخل ہون تو بعد بندہ اپنے اپنے انداز دے مطابق شریعت دے مطابق دین اسلام دے مطابق وہ بندہ نیکیاں کماندا ہے ہر بندے دی نیکی کران دا انداز الگ الگ ہے میں نیکی کراں گا نماز والی نیکی کراں زکوٰۃ والی نیکی کراں صدقات والی نیکی کراں حج عمرے والی نیکی کراں ذکر اذکار والی نیکی کراں جیڑی بھی نیکی کرنی ہے وہ مینوں پتہ ہے کیا میں سنت دے مطابق کر رہی ہاں کہ نہیں تیری میری نیکی تیرا میرا اجر ایسیاں بھی کوئی نیکیاں ہون گیاں کہ جڑیاں نیکیاں تیرے جنت دے 8 دروازیاں دی طرف لے کر کے جان گی ہن آئیے ذرا توجہ کریے جنت بندے نو ملے گی جس بندے نے کلمہ پڑھیا او دے سینے دے اندر ایمان رائے دے دانے دے برابر بھی ہویا جے کوئی غلطی کوئی کمی کوئی کوتاہی کوئی گناہ ہو گیا رب سزا دے کر کے ایک نہ ایک دن اللہ اس بندے نو جنت ضرور عطا کر شرط ہے کہ انسان دے سینے اندر ایمان ہونا چاہیے دوسرے نمبر دے جنت اتنے 100 درجے نے تی جنت دے دروازے 8 نے ایک دروازے دے جڑی چوڑائی ہے نا یہ تقریباً 40 سال دی مسافت ہے 40 سال دوسری روایت اندر آندہ ہے 1200 یا 1300 کلومیٹر اتنی لمبائی 12 یا 1300 تقریباً کلومیٹر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مکہ تو لے کے بصرہ تک مکہ تو لے کے بصرہ دوسرے روایت دے مطابق مکے تو لے کے بحرین دا ایک شہر ہے جنہوں حمیر کیا جاندہ ہے ادھے تک انہا لمبا جنت دا ایک دروازہ یہ دی چوڑائی ہے یہ میں ساڑھے انہا دروازہ دی چوڑائی ہے اس طرح اس جنت دے دروازے دی چوڑائی ایک روایت اندر آندہ 40 سال دی مسافت دوسری روایت اندر آندہ ہے کہ 12 مفسرین نے الگ الگ لکھی ہے انہیں 1200 کلومیٹر بنایا ہے کئی انہیں 1300 کلومیٹر بنایا ہے
बहरहाल जिन्हों भी लो अगर किलोमीटर के हिसाब से नहीं आते फिर मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस मुबारक है कि मक्के तो लैके बसरा तक या मक्के तो लैके बहरीन का एक शहर है जिसका नाम हमीर है, उतों तक इन्नी चौड़ाई रब दे जन्नत दी एक दरवाजे। हुण जन्नत दे 8 दरवाजे ने। बास लोगों ने एक जन्नत का दरवाजा बाबुल वालिद का नाम तो भी पुकारा है। एक कमजोर रवायत इतों तो बाबुल वालिद की जगह ते जेड़ा जन्नत का दरवाजा आंदा है वो बाबुल हज है। हदीस वो कमजोर है कि जिन्हों असी बाबुल वालिद तुसी भी सुनते आ रहे हो, बड़ा वक्त तुहानू भी लंघ गया वो जी बाब जन्नत का दरवाजा है, असी केड़े कहने कि ना होवे। लेकिन मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की जिहड़ी वो रवायत पेश की जाती है कमजोर है, ज़ईफ है, बाबुल हज वाली। लेकिन बाप का मकाम है, इज्जत है, रुतबा है, शान है, रब ने बड़ी रखी। अल्लाह ते कुरान पढ़ लो, जिथे अल्लाह ने फरमाया कि मेरी इबादत करनी उत्थे ही फरमाया अपने वालिदैन की खिदमत भी कर। इन्ना मकाम इन्ना रुतबा। पर हाल ये जन्नत के जो दरवाजे ने मैं कोशिश करांगा आज मैं तुहानू जन्नत के 8 दरवाज़ियां का जिक्र करके दसां कि जन्नत के 8 दरवाजे किहड़े ने कि 8 दरवाज़ियां दे विचों क्योंकि रमजान गुजरिया, रमजान अंदर बड़ियां नेकियां कीतियां ने, कईयां रोजे रखे, कईयां ने सदके खराज कीते, कईयां ने रब दा कुरान पढ़िया, जिक्र अज़कार कीता, मेरे रब नू मनाया, राजी कीता। याद रखिए वो जड़ियां नेकियां ने संभाल के रखनियां ताकि जन्नत इन्हां 8 दरवाज़ियां दे पुकार दे हकदार बन जाइए। फिर आखिर ते मैं कुछ 3-4 अमल ऐसे रखांगा कि जेड़ा बंदा वो अमल करता रहे, अल्लाह पाक कल क़यामत वाले दिन मेरा मालिक, मेरा खालिक, मेरा दाता सानू उन्हां अमलों के जरिए अल्लाह सानू जन्नत के 8 दरवाज़ियां दी पुकार दा मालिक बना दे। तवज्जो कीजिए, मैं जो कुछ बयान करा मेरा मालिक, मेरा खालिक मेरे समय सानू सारे उहदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीर मुर्शिद इमामुल अंबिया इमामुल खुदा जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मेरे महबूब पाक दे सीने पाक ते नाज़िल होने वाला अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान करदा फरमाया वसीक़ल लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा वफ़ुतिहत अबवाबुहा वक़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फ़दख़ुलूहा ख़ालिदीन। अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने ऐ मेरा सोना महबूब पैगंबर जरा अपने गुमतियां नु पैगाम सुनाओ। जी जी अल्लाह जी केड़ा पैगाम सुनाना? फरमाया पैगाम सुनाना रब दी जन्नत दे वारिस किवें बन सकदे हो, रब दी जन्नत दे 8 दरवाजे दी पुकारां ते मालिक किवें बन सकदे हो। फरमाया पहला अमल वसीक़ الذين اتقوا ربهم الى الجنة زمرا رب دی جنت وال گروہ در گروہ جان گے او گناہ دے اندر گروہ بھی ہوئے گا جنہ دے سینیاں دے اندر اپنے رب دا ڈر ہوئے گا جنہ دے سینیاں دے اندر اپنے رب دا خوف ہوئے گا او نوجوانوں اپنے سینیاں دے اندر اپنے رب دا ڈر پیدا کریے۔ میرے
بزرگوں نمازیوں اپنے سینیاں تے اندر اپنے رب دا ڈر پیدا کرو مردوں عورتوں اپنے رب دا سینیاں تے اندر ڈر پیدا کریے جس بندے تے سینے تے اندر اللہ دا ڈر پیدا ہو گیا وہ بندہ میرے رب دی جنت دے اندر گروہ در گروہ کر کے جان گے جب رب دی جنت دروازے تے جان گے اتے کھلوتا نگہبان دربان بول کر کے آکھے گا کہ آکھدا حتی اذا جاؤہا ففتحت ابوابہا فقال لهم ان کر کے اللہ پاک دی جنت دروازے تیرے واسطے کھول دیتے جان گے تیرا دروازے تے چوکیدار کھڑے نے تیرے دروازے تے کھلوتے نے اللہ تے پیارے فرشتے یہ تانوں کی بول کے آکھن گے کہن گے سلام علیکم تانوں سلام ہوے تسی سلامتی والے جو تسی پاک دامن والے جو تسی اللہ دے پیارے بندے جو پھر بول کر کے آکھن گے فادخلوہا خالدین اللہ دی جنت دے اندر داخل ہو جاؤ جنت دے اندر ایک دن واسطے نہیں ہوایا رب دی جنت دے اندر 2 دن گزارن واسطے نہیں ہوایا فادخلوہا خالدین ہمیشہ ہمیشہ رب دی جنت دے اندر رہنا ہے ہمیشہ ہمیشہ رب دی جنت دے اندر زندگی گزارنی ہے میرے محترم بھائیو پھر بندہ جنتی بول کر کے آکے گا وقالوا الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الارض یہ اللہ دی حمد بیان کرے گا میرے اللہ دیاں تعریفاں بیان کرے گا میرے اللہ دا نام پکار کر کے آکے گا اللہ دنیا تے رہ کر کے جڑا تو ساڈے نال وعدہ کردا رہ گیا صدقنا وعدہ اللہ تو اج وعدہ سچ کر کے دکھایا کیڑا سچ کر کے رب نے وعدہ دکھایا وأورثنا الارض نتبوأ من الجنة حيث نشاء اللہ اکبر اللہ آج رب دی جنت دے اندر بندہ گیا کھلا ہے اللہ فرماتے نے میرے بندیا فنعم اجر العاملین جڑے عمل دنیا تے رہ کر کے کماندا رہ گیا ہے اللہ میں نماز تیرے واسطے پڑھدا رہ گیا اللہ میں روزے تیرے واسطے رکھدا رہ گیا اللہ میں صدقے خیرات تیرے واسطے کردا رہ گیا اللہ میں زکات تیرے واسطے دیندا رہ گیا اللہ پاک فرمان گے فنعم اجر العاملین میرے بندیا جنت میں تیرے واسطے بنائیے جنت میں تیرے عملاں کا نتیجہ بنایا ہے ایتھے رہ کر کے میرے بندیا تو اج میرے رب دی جنت دا وارث بن جا پھر جنتی رب دا بندہ جتھے گا دل کرے گا رب دی جنت اندر ٹر جائے گا جتھے گا دل کرے گا رب دی جنت اس محل اندر جا کر کے بیٹھ جائے گا آؤ میرے محترم بھائیو رب دی جنت پہلے جنت دا دروازہ کیڑا ہے وہ باب الصلاۃ اور نماز والا رب دی جنت دا پہلا دروازہ ہے اللہ دا قرآن اعلان کردا ہے فرمایا فاقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع اللہ رب العالمین فرماتے ہیں میرے بندیاں نماز قائم کریا کر زکات نو ادا کریا کر رکوع کرن والیاں تے نال رکوع کریا کر پھر اللہ نے تیریاں نمازاں تے وقت بھی مقرر کر دیتے نے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا میرے بندیاں میں تیریاں نمازاں دا وقت مقرر
مقرر کر دیتا ہے، تیریاں نمازاں دا ٹائم اللہ نے مقرر کر دیتا ہے۔ فرمایا فجر دی نماز فجر دے وقت، زور دی نماز زور دے وقت، عصر دی نماز عصر دے وقت، مغرب دی نماز مغرب دے وقت، عشاء دی نماز عشاء دے وقت۔ رب دی نماز پڑھ کے تے رب نو راضی کریا کر، رب دی نماز پڑھ کے اپنے پروردگار نو راضی کرنا ہے۔ ایک نماز نہیں پڑھنی، 5 نمازاں پڑھنیاں نے، ایک نماز نہیں پڑھنی، ساریاں نمازاں پڑھنیاں نے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ان اللہ لا یعجب من الصلاۃ فی الجمیع، جدو بندہ مسجد کے اندر آ جاندہ ہے با جماعت نماز پڑھدا ہے، آسمان دا مالک خوش ہو جاندہ ہے، اللہ بلا کر کے آگدہ میرے فرشتے ہو اس میرے بندے وال دیکھو نا، اپنے دنیا پہ کم چھڑ کر کے تے میرے گھر اندر آ گیا، میں اپنے بندے نو آواز لگا کر کے آ گیا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، میرے بندیا تیریاں کامیابیاں میں اللہ نے نمازاں اندر رکھ دتیاں نے، میرے بندیا میں تیریاں کامرانیاں میں اپنی نمازاں اندر رکھ دتیاں نے، میرے بندے نے اپنی دکان بند کیتی ہے، میرے بندے نے اپنا کاروبار بند کیتا ہے، میرے بندے نے اپنے ڈنگراں نو چارا پاندیاں پاندیاں چھڑ کر کے تے میرے دربار وچ آ گیا ہے، میرے فرشتیو میں اج اپنے بندے دے نال راضی ہو گیا، میں اپنے بندے دے نال خوش ہو گیا، تا اللہ والا بول کر کے آکھدا ہے، رب دا پیارا بندہ کی آکھدا ہے اللہ اللہ کاری چلی مسجد دیا، رب دی نماز پڑھے بندہ رب دا، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیا نہراں نال سنت گلاس، اللہ اللہ کاری چلی مسجد دیا، رب دی نماز پڑھے بندہ رب دا، اللہ اللہ کاری چلی مسجد دیا، رب دی نماز پڑھے بندہ رب دا، کلے تے انگور گن راجی راجی کھا، کلے تے انگور گن راجی راجی کھا، رب دی نماز پڑھے بندہ رب دا، رب دی نماز پڑھے بندہ رب دا، اللہ اکبر، اللہ فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ ایک اور مقام میرے اللہ پاک دے قرآن دا فرمایا فالذین صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار۔ اللہ اکبر، اللہ میرا رب بول کر کے آگے میرے بندیا کہ میں رب دی رضا لینا چاہنا تی صبر کر جایا کر، کہ میرے رب دی چہرے دا دیدار کرنا چاہنا ہے، فرمایا میرے بندیا وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَقَامُوا الصَّلَاةَ، میرے بندیا تو میریاں نمازاں پڑھیا کرے، میرے بندیا تو چاہنا ہے تیرے گناہاں نو رب نے کیا اندر بدل دے، فرمایا میرے بندیا تو میریاں نمازاں پڑھیا کر، میرے بندیا تو میرے راستے دے اندر اپنا مال خرچ کریا کرنا، دن ویکھیا کر نہ رات ویکھیا کر، وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ، میرے بندیا جڑا رب نے رزق دتے اپنے رب دے راستے اندر خرچ کرے گا، میں کل قیامت تک بنے گا
گا فرمایا عقبتدار اللہ نے عاقبت والا جڑا جنت دے اندر میرے رب نے مغل بنایا ہے اللہ پاک تینوں اس مغل دا مالک بنا دے گا اج وقت ہی میرے بندیا رب دیاں نمازاں پڑھیا کر اج وقت ہی اپنے رب نو یاد رکھیا کر کل قیامت پہنچے گا میرا مالک جڑا عاقبتدار والا جنت دے اندر مغل بنایا ہے اس نمازی بندے نو اللہ اس مغل دا مالک بنائے گا اور نمازی بندے نو اللہ پاک جنت والے دروازے باب الصلاۃ والے دروازے تو اللہ جنت دا مالک بنائے گا اللہ اکبر اللہ پانچ ویلے رب دی نماز پڑھی بندیا پانچ ویلے رب دی نماز پڑھی بندیا شیطان آکے لگ کے نہ جاوی سولی ٹنگیا پانچ ویلے رب دی نماز پڑھی بندیا شیطان آکے لگ کے نہ جاوی سولی ٹنگیا مسجد وچ آونا مسجد وچ آنا حاضر ہی رب دی حشر نمازیاں دی چھوٹ غسی سب دی تو سامت صلاۃ دا پابند ہو جا بندیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اگے جھکن والے پریشان نہیں ہون گے اللہ اگے جھکن والے پریشان نہیں ہون گے عرش او سائے تلے حشر نو کھلون گے عرش دے گئی او سائے تلے حشر نو کھلون گے غز والا انگ خوشی نور وچ رنگیا پانچ ویلے رب دی نماز پڑھی بندیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اکبر اللہ آؤ نہ میرے محترم بھائیو پتہ ہی لگیا کہ جڑا بندہ نماز پڑھے گا نمازی بندے نو اللہ جنت نماز باب الصلاۃ دی پکار تے ذریعے اللہ جنت دا مالک بنا چھڈے گا رب جنت دا مالک بنائے گا نمازی بندے نو جنت دا پہلا دروازے دا نام کی ہے باب الصلاۃ نماز والا دروازہ کیڑا عربی نہیں آندی کوئی گل نہیں ہے نماز والا رب دی جنت دا دروازہ میرے محترم بھائیو رب دی نماز پڑھیے رب دی جنت دے پہلا دروازہ ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن جس چیز دا سب تو پہلے حساب ہونا ہے وہ رب دی نماز بھایا جے نماز چنگی نکلی تی اللہ پاک اس نماز دے بدلے باقی سارے دے سارے اعمال رب چنگے بنا چکے جے نماز ہی ساڈی کامیاب نہ ہوئی تو پھر یاد رکھی یہ نماز دی بے برکتی دی وجہ کر کے رب تیرے سارے اعمال رب برباد کر چھٹے آئیے میرے محترم بھائیو نماز اس تو بغیر گزارا کوئی نہیں ہے میں تیرے سامنے ایک قول ایک حدیث رکھ دا سیدنا حضرت ابو طلحہ ایدی نماز وال ویکھنا ہے تے میں تساں حباب اسی اپنی نماز وال ویکھنا ہے کہ ساڈی نماز کنج دی ہے تے اس رب دے پیارے صحابی دی نماز کنج فرماندے نے حضرت ابو طلحہ کہ میں اپنے باغ دے اندر نماز پڑھ رہا سی تے نماز پڑھ دیاں مینوں میری باغ وال نظر پہ گئی تی مینوں خلل آ گیا تی میں اپنی نماز دیاں رکھتا بھول گیا کنیاں پڑھیاں دو پڑھیاں ایک پڑھی تین پڑھی چار کنیاں پڑھیاں مینوں نہیں سی پتا تی مینوں غصہ اتنا آیا کہ اس باغ نو میں کی کراں کہ جڑا باغ مینوں رب دی نماز دیاں رکھتا بھلا دے وے اے دوڑ جائے سیدھا میرے محبوب باغ دی طرح دولت جا کر کے فرماندے سنیو میں اپنا باغ نو صدقہ کرنا چاہنا فرمایا کی گل فرمایا وجہ ہے کہ میں نماز پڑھ رہا سی اس نماز کے اندر میرے باغ نے میری نماز دیاں رکعتاں مینوں بھلا چھڑیاں نے اس باغ نو کی کراں جڑا باغ مینوں رب دی نماز تو دور کر چھڑے سانو تو فکر ہی کوئی نہیں جے 2 منٹ اسی رب دی نماز واسطے اپنا کام نہیں جے چھڑ سکتے 2 منٹ اسی اپنے رب نو نہیں دے سکتے مینوں اپنی ایمانداری نہ دسو رب دی نماز پڑھنے کتنا ٹائم لگتا ہے بہت ہی 10 منٹ لگ جاندے
8 منٹ لگ جان 10 منٹ لگ جان کی یہ ساڑے کولو پورے دن رات واسطے کیا ساڑے کولو یار 50 منٹ بھی کوئی نہیں کیا اسی یار ایک گھنٹہ ہی رب نو نہیں دے سکتے کوئی ایک گھنٹہ اپنے رب واسطے وقف نہیں کر سکتے 24 گھنٹیاں دا مالک ہے 24 گھنٹے رب نے تینوں دیتے نے دن رات دے وقت کیا ایک گھنٹہ میں اپنے رب نو نہیں دے سکتے یاد رکھیے جیڑا بندہ 24 گھنٹیاں دے وچ نہیں نہ رج سکدا اللہ دی قسم ہے اور رب دیاں نمازاں والے گھنٹے دے وچ بھی بندہ نہیں جے رج سکدا کتھے یاد آئے سیدنا حضرت میمون بن مہران رضی رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک دن نماز تو لیٹ ہو گیا میں دوڑیاں بڑی کوشش کی تھی میں جماعت نہ پہنچ جاواں پر میں مسجد اندر پہنچیاں جماعت ہو چکی تی انا للہ و انا الیہ راجی ہوندے اپنی زبان دے وچ جملے ادا کر رہے تی وقت دا حکمران ہے کوئی عام بندہ نہیں عراق دا بادشاہ ہے عراق دا پرائم منسٹر ہے عراق دا وزیر اعظم ہے وقت دا بادشاہ ایتے چھوٹی جے سرداری لب جائے نا کوئی نکی جے کرسی کوئی جنرل کونسلر موسلر لب جائے اسی تے رب نو پل جانے ہوں ساڑی اوقات بدل جاندی ہے ساڑا اٹھنا بیٹھنا بدل جاندے اسی رب نو پل جانے ہوں ساڑیاں جیباں بڑی ہو جاندیاں نے ساڑیاں گڑیاں بدل جاندیاں نے ساڑے مکان بدل جاندے نے ساڑی اوقات بھی بدل جاندی رب نکی جے سرداری دے دے وے نا رب دا شکر ادا کریا کر رب نے تینو اس منصب تے لائق سمجھیا کہ اس واسطے رب نے تینو چنے کہ اللہ پاک نے تینو سرداری عطا کر چھڑی ہمیں فرعون نہ بن جایا کر اپنے آپ نو خدا نہ سمجھیا کر وقت عراق دا بادشاہ مندہ ہے کہ میری جماعت رہ گئی ہے تی میں نو اتنا افسوس ہے میں نو عراق دی بادشاہ اتنی عزیز نہیں جتنی رب دی نماز عزیز سانو تے پرواہی کو سیدنا امیس رضی رحمت اللہ علیہ سیدنا وقی بن جراح رحمت اللہ علیہ فرماندے نے جڑا سیدنا عامش 70 سال ایک دن نہیں 70 سال مایا 70 سال بلا با جماعت تکبیر اولا دے نال نماز پڑھی 70 سال ایک دن نہیں میں اپنے وال ویکھاں کیا کوئی میریاں 5 نمازاں ایسیاں نے جن دے اندر میں تکبیر اولا دے نال رب دے گھر اندر حاضر ہویا ہوں کیا کوئی ایسا ہفتہ کوئی ایسا مہینہ کوئی ایسا سال کوئی میری زندگی اندر ہوئے کہ میں تکبیر اولا دے نال رب دے گھر اندر کھلو کر کے نماز پڑھی ہو وہ میرے محترم بھائیو حضرت سیدنا حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ 40 سال فرماندے نے کہ کوئی ایسا دن خالی نہیں ہویا کوئی ایسی دن نماز نہیں ہوئی کوئی ایسے دن اذان نہیں ہوئی کہ اذان دے وقت میں رب دے گھر اندر موجود نہ ہوا میں رب دے گھر اندر ہوندا سی تے محسن رب دے گھر اندر اذان دیا کردا سی 40 سال کتے 70 سال کتے تکبیر اولا دے نال نماز پڑھن والے رب دے ولی کتے 40 سال رب دے گھر اندر 40 سال تکبیر اولا دے نال نماز پڑھن والے کیا انہاں دی خوشیاں نہیں سی آندیاں کیا انہاں دی کوئی فوتگیاں کوئی غمیاں کوئی انہاں دی کوئی معاملات دنیا دے لین دین کیا معاملات نہیں سن سارے کوئی سارے بس صرف سوچ دا فرق ہے اور کچھ فرق نہیں آؤ میرے محترم بھائیو رب دی جنت دا دوسرا دروازہ کیڑا ہے آؤ توجہ کریے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے سیدنا خطرت عبداللہ بن عمر تاسنا اتعلم اول زمرت تدخل الجنت من امتی میں تاسنا رب دی جنت اندر کہ میں ترگوت سب تو رب دی جنت وچ سب تو پہلا کڑا
گرو جائے گا فرمایا واللہ عالم برسولہ اللہ جان دے یا اللہ دا رسول جان دے مینوں کوئی پتہ کوئی نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے انج کر کے رب دی جنت ہوئے گی رب دی عدالت ہوئے گی اللہ دی عدالت وچ انج کر کے فیصلے جان گے ایک رب دی جنت دا گروہ رب دی جنت دے دروازے تے جائے گا باب الجہاد رب دے راستے اندر جہاد کرن والا 40 سال 40,000 سال پہلے رب دی جنت دے اندر جہاد کرن والا بندہ ٹر جائے گا لوگوں جڑا بندہ اللہ دے راستے دے اندر جہاد کرتا رہے گا انج کر کے رب دی جنت دے دروازے تے جان گے اتے کھلوتے رب دے فرشتے پوچھن گے دسو نا تسی کون ہو یہ بول کر کے آکھن گے اسی اللہ پاک دے راستے دے اندر جہاد کرن والے ہاں جنہ تلواراں دے سائے تلے زندگیاں گزار چھڑیاں اللہ پاک فرمائے گا میرے فرشتے انہوں 40,000 سال پہلے انہوں میری جنت دے مالک بنا دیے یہ جنت اندر جان گے تی جا کر کے آرام کرن لگ جان گے 40,000 سال رب دی جنت دے اندر پہلے تر جان گے جہاد کرن والے دوسرا دروازہ ہے رب دی جنت دا باب الجہاد اور نہ تیسرے دروازے تے غور کریے فرمایا باب الصوم باب الریان روزہ رکھن روزہ روزے دار والے واسطے اللہ نے جنت دا تیسرا دروازہ بنایا ہے اور روزے کے پارے رمضان گزر چکا ہے میں تمہارے سامنے تفصیلی گفتگوਆਂ کر چکا ہے اور روزہ دار اللہ پاک دی جنت دے تیسرے دروازے دے وچ گزر کر کے جائے گا چوتھا دروازہ رب دی جنت دا کیڑا ہے باب الصدقہ لوگوں رب دے راستے اندر صدقہ کرن والا رب دے راستے اندر زکات دین والا رب دے راستے اندر عشر نکالن والا رب دے راستے اندر مال خرچ کرن والا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں گناہ بندیا تین قسم دیا تین گلاں دیا میں نبی پاک قسماں اٹھا کر کے کہہ رہی ہوں اللہ دی قسم ہے جڑا بندہ اللہ دے راستے اندر مال خرچ کردا اللہ پاک اس بندے دے مال اندر میرا رب کمیاں نہیں جو پاندا اللہ اس مال اندر برکت عطا کر دیندا دوسرے نمبر پہ فرمائے جڑا بندہ کوئی ماڑے بندے تے ظلم کر دیندا وہ بندہ صبر کر جاتا ہے حق دا کوئی کل نہیں یہ بدلہ میرا رب مینوں قیامت والے دن عطا کر دے گا لوگوں میں مسلم شریف اندر پڑھا ہے ان کر کے رب دی عدالت لگے گی اللہ دی عدالت لگی ہوئے گی اللہ ایک بندے میں بلائے گا اللہ پوچھے گا دس بندیا دنیا تو کیلا کر کے آیا بندہ بول کے آکے گا اللہ کی پوچھ دے پائے کیلا کر کے آنا دنیا تے بندے ظلم کر دے رہ گئے میں تیرے بندیاں نے معاف کر کے آ گیا اللہ میری زمینہ تے قبضے ہوتے رہ گئے میں انہاں دی گال تے چھڑ کے آ گیا اللہ دنیا گالاں گڑتی رہ گئی اللہ دنیا مندے بولتی رہ گئی اللہ دنیا گربان پکڑتی رہ گئی اللہ ہر قسم کے بندیاں نے معاف کر کے آ گیا اللہ فرمائے گا میرے بندیا تو دنیا تے رہ کر کے میرے بندیاں نے معاف کر کے آ گیا سامنے دیکھ میرے بندیا میں تیرے پاس دے ہورا دیا لینا لگا دیئے مٹارا دیا لینا لگا دیئے جس غور دیا تو رکھے گا میں اللہ تیرا ہوتے مال نکات کر چھڑا گا لوگوں کو بندہ ظلم کر دے صبر کر جائی صبر کر جائی اللہ تیری عزت دے اندر میرا رب کمی واقعہ نہیں پائے گا بلکہ رب عزت عطا کر دے گا بلکہ رب شرطہ عطا کر دے گا بلکہ رب بلندیاں عطا کر دے گا تیسرے نمبر پہ
فرمایا ہے اللہ کی قسم میں نبی پاک اٹھا کر کے کہہ رہی ہوں جڑا بندہ مال بھی موجود ہے پھر بھی لوکاں کول منگی جاندا ہے مینوں یار 10 روپیے دے دیے مینوں 500 روپیہ دے دیے مینوں 1000 روپیہ دے دیے فرمایا اللہ پاک پھر جتے بندے نوں رب منگتا بنا دیتا ساری زندگی منگدیا یہ بندہ پوت جائے گا رب تباہ کر دے گا برباد کر دے گا لوگوں منگنے تے رب اگے سوال کریا کر روزیاں لینیاں نہیں اپنے رب اگے سوال کریا کر رب دی ذات کو منگے گا میرا رب کبھی تھوڑا نہیں آن دے گا رب کو منگنے رب دے بندیاں کو سوال نہ کریا کر ایک واری بھی دے دین گے پھر چاراں بندیاں دے اندر تینوں ذلیل کرن گے ایک واری تیری مدد کرن گے پھر 10 بندیاں نوں جا کر کے دس دین گے ایک واری تیری خدمت کرن گے پھر 15 بندیاں دے اگے جا کر کے تینوں ذلیل کرن گے تینوں رسوا کر دین گے اس واسطے رب کو منگے گا رب بندیاں دے ذریعے تیرے واسطے وسیلے بنائے گا رب پاک تیرے واسطے راستے بنائے گا فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا بندیا رب کی ذات پہ توکل کر کے منگے گا اللہ کا بھی راستے بنا دے گا اے نظرہ توجہ کریے اے جتاب صدقہ رب دے راستے اندر صدقے کرن والا رب دی جنت دے اندر صدقے قرار کرن والا رب دی جنت دے اندر صدقے والے دروازے تو کراس کر کے چلا جائے گا اور نہ باب ایمان جس بندے کے سینے کے اندر ایمان موجود ہے فرمایا جس بندے نے کلمہ پڑھ لیا پڑھے اللہ الہ الا اللہ بندے نے کلمہ پڑھ لیا یہ بندے کے سینے اندر ایمان آ گیا فرمایا کہ ایمان کا مطلب بندہ مومن ہو گیا ایمان کا مطلب ہے بندہ مر سکتا ہے رب دے نال شرک نہیں کر سکتا لا الہ الا اللہ دا مطلب رب دی علاوہ کسی نو مشکل کشا نہیں سمجھا رب دی علاوہ کسی نو غادر پرواہ نہیں سمجھا ہر دل زبان تے الفاظ نے بس میرا رب جو کردا ہے سو کردا ہے رب ہی کردا ہے جو کردا ہے بہتر کردا ہے او بندے دے سینے اندر ایمان فرمایا باب ایمان جنت رب نے ایک دروازہ بنایا ہے باب ایمان ایک ایمان والا بندہ رب دی جنت اندر ایک دروازہ ایمان دے وچ گزر کے چلا جائے گا اور اگلے دروازے پہ غور کریے فرمایا باب الحج باب الحج جڑا بندہ حج کردا ہے کیا ماتا پٹنے گا اللہ پاک حاجی بندے نے حج والے دروازے تو گزارے گا حج کی فضیلت سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ حج کر لیتا ہے اللہ دے گناہ کی معاف کر دیندا جویں کس بندے نو ہن ایمان نے جنم دتا ہن ایمان دے پتر دے وچوں نکل کر کے آیا اللہ پاک حاجی بندے نو اتنا مقام عطا کر دیندا جڑا بندہ حج مبرور کر لیتا ہے فرمایا یہ دا بدلہ رب نے جنت رکھیا ہے کہ تے تو علاوہ کچھ نہیں رکھیا حاجی بندہ دی مرا کرن والا یہ میرے رب دے مہمان نے جو رب کے سوال کر دے اللہ پاک پورا کر دیا کردا حاجی بندے دی بندہ حاجی بندے دی دعا میرا رب رد نہیں کردا آن اگلے جنت دی دروازے جدا نام باب ذکر لا حول ولا قوت الا باللہ سجدہ غفرت قیس بن سعد رضی اللہ تعالی نے میرے نبی دا غلام خدمتاں کردا میرے نبی پاک دا صرف سودا لے کر کے آن والا میرے نبی پاک نے وضو کروان والا میرے نبی دیاں خدمتاں کرن والا ایک دن فجر دا وقت میرے محبوب آ گئے آئے نا گھر دے وچوں باہر نکلنے
نے نماز پڑھن واسطے سامنے فکیا ہے میرے محبوب دا پیارا دیوانہ صحابی بیٹھے نے الا فزار برجلئی گی اپنا پاؤں مبارک مار کر کے آگدے نے الا قتلکا دس نہ کیا تینوں خبریاں خوش خبریاں نہ دے دواں میں سنیو کیوں نہیں خوش خبریاں سناونا فرمایا اللہ نے جنت اٹھ دروازے بنائے نے انہاں دے وچ ایک دروازے دا نام رکھیا باب الجنہ لا حول ولا قوت الا باللہ لوگوں جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھتا رہتا کل قیامت پہ نہیں گا اللہ پاک ذکر والے دروازے لا حول ولا قوت الا باللہ والے دروازے تو اللہ پاک کرا ستا کر دے گا آن ذرا توجہ کریے میں تیرے سامنے آخری دروازہ رہ گیا جن باب توبہ کیا جاندہ جن معافی والا دروازہ کیا جاندہ فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا دوسرے مقام پہ فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس بندے کو غلطیاں ہو گئیاں اپنے رب کے معافیاں منگتا رہ گیا بندے کو گناہ ہو گئے اپنے رب کے توبہ پڑھتا رہ گیا بندے کو غلطیاں ہو گئیاں رب کے سوال کرتا رہ گیا اللہ مجھے معاف کر دے اللہ میرے حال پہ رحم کر دے لوگو اے جتے بندے نو اللہ باب توبہ باب المعافی والے دروازے تو میرا رب گزار کر کے اس بندے نو بھی اللہ اپنی جنت دا مالک بنا دے گا رب جنت عطا کرے گا میرے محترم بھائیو رب دی جنت دے 8 دروازے کنے ہن ذرا کان کھول کے سن لو ہو سکتا میں تہاڈے کول پوچھ بھی سکدا پہلا دروازہ نماز کیڑا دوسرا دروازہ جہاد تیسرا دروازہ روزہ کیڑا روزہ چوتھا دروازہ صدقہ پنجواں دروازہ باب الایمان ایمان والے کلمے والے کتنے ہو گئے چھٹا دروازہ لا حول ولا قوت الا باللہ تی ستواں دروازہ باب الحج تی 8واں دروازہ باب التوبہ باب المعافی کتنے دروازے ہو گئے 8 ہن ہر بندے دا دل کردا ہے میرا بھی دل کردا جی دیکھو ہر انسان دی خواہش ہے اللہ پاک سانو سارے نو جنت دے 8 دروازیاں دے وچوں پکار والا بنا دے اللہ اپنی جنت دا مالک بنا دے اللہ بغیر حساب کتاب اللہ سانو جنت دا مہمان بنا دے ہن ایسے عمل کہ جڑے میں تے تو کریے اللہ پاک سانو جنت دے 8 دروازیاں دے وچوں پکار عطا کرے ہر جنت دا انہاں 3 دروازے نے ایتھے 8 دروازے لگے ہون سونے دروازے ہون ہیں 12-1300 کلومیٹر دی لمبائی چڑائی والے دروازے ہون کدھا دل نہیں کردا کہ سونے دے وہ کنے پیارے رب دی جنت دے دروازے کہ بندے دا دل کردا ہے ہر جنت دے دروازے تو مینوں پکار پروے کیڑے عمل نے آؤ ذرا ہن چند ایک عمل تواڈے سمجھ پتہ وقت بڑا تھوڑا ہے تے میں چاہواں گا کہ اختصار دے نال گفتگو کراں اے میری ساری تقریر دا خلاصہ اے وے کہ لہذا کہ سانو پتہ ہوئے اے عمل کر لئیے تے رب دی جنت دے 8 دروازے دے وچوں سانو آوازاں پڑ گئیاں توجہ کرنا اللہ اکبر اللہ پہلے جنت دی گل سنیے میں جو ترجمہ نہیں کردا جاواں وچ جنت دے عجب نظارے ہون گے اوتے رحمتاں دے چلے تے فوارے ہون گے محبت نہ بول میں بیمار بندہ ہو کر کے تہاڈے نال زور تے لا کے گلاں کر رہا تے تہاڈا بھی محبت حق بندا ہے میں نہ پیارے پیارے دھیمے دھیمے الفاظ دے نال اپنی بولیاں کھلا کے کہو نا سبحان اللہ وچ جنت دے عجب نظارے ہون گے اوتے رحمتاں
دے چلی تے فوارے آن گے بنی گئی مچھلی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بائی جوانی ہوے گی ساکے مچھلی تے لذیذ تے قرار آن گے وچ جنت دے عجب نظارے آن گے اللہ اکبر اللہ آؤنا میرے محترم بھائیو پہلا عمل میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں گھوڑ چرا رہا شام پہ گلاک کے بل جا رہا راستے کے اندر میرا محبوب پاک میں مل دینے میرا نبی بول کر کے آگ دے او میرے صحابیوں میرے گھمتیوں جڑا بندہ وضو بنا دے وضو بنا کر کے پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ دوسری روایت اندر وحدہ لا شریک لہ یہ جملے بھی اپنے دونوں طرح جملے پڑھ جائے نے یہ دعا کلمہ کیا جاتا ہے جڑا بندہ وضو بنا کر کے دوسرا کلمہ پڑھ لیتا ہے پھر دو رکعت کر کے نماز پڑھتا ہے میرے محبوب پاک نے فرمایا ہے اللہ پاک اس بندے نے جنت کی اٹھیاں دوائیاں دیا اللہ پکارا عطا کر دے گا اٹھا دروازیاں دیا میرا رب آوازاں دا مالک بنا دے گا دوسرے جملے پہ دوسرے مسئلے پہ غور کریے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے عورتوں کے متعلق حدیث میرے محبوب پاک نے فرمایا ہے جس عورت کے اندر چار خوبیاں پائیاں جان چار صفتاں پائیاں جان فرمایا اللہ پاک اس بندے نو جنت دیا اٹھا دروازیاں دیا آوازاں دا اللہ پاک اس عورت میں مالک بنائے گا پہلے نمبر پہ فرمایا ہے عورت پانچ وقت بھی نمازی ہوئے دوسرے نمبر پہ فرمایا ہے ہوتی زندگی کے اندر رمضان المبارک پہ روزے آ جانے روزے رکھ لگے تیسرے نمبر پہ فرمایا ہے اپنے شرمگاہ کی حفاظت کرے فرمایا اپنے وجود کی حفاظت کرے چوتھے نمبر پہ فرمایا ہے اپنے کاموں کی فرما برداری کرے اپنے کاموں کی اطاعت گزاری کرے کل قیامت پہ نہیں گا فرمایا من علی ابواب الجنہ شیطا فرمایا جنت اٹھا دروازے تو اللہ دے نبی فرماندے نے اللہ اس عورت نے اختیار دے گا جس دروازے تو جی جاندی گزر جا اللہ پاک نے اب جنت اٹھا دروازے دیا آوازوں دا مالک بنا دیتے اور نہ دوسرا مسئلہ فرمایا جس بندے دے تین بچے بلوغات دے اندر بچپن دے اندر فرمایا فوت ہو گئے کل قیامت بنے گا تین بچے رب دی جنت دے دروازے تے آ جان گے آ کر کے رب کے پکارا پان گے اللہ میرے بابے واسطے جنت نو حلال کر دے اللہ میرے بابے نو جنت دے اٹھا دروازیاں دا مالک بنا دے اللہ پاک جنت دے اس بندے نو جن دے بچپن دے اندر تین بچے فوت ہو گئے دیکھو اے نہیں کئیاں بندیاں دے بچے فوت ہو جان یقین جانو وہ بندے ایڈے کفریہ جملے زبان دے وچوں ادا کر دینے ایڈے گھٹیے الفاظ گندے الفاظ اپنی زبانہ وچوں ادا کر دینے اللہ معاف کرے بول کے آکھ دینے اللہ نو ساڈا ہی پتر لبیا سی وہ فلانے دے لگے پھر دینے گلیاں محلے اندر پھر دینے رب نو میرا ہی پتر لبیا اللہ نے میرے پتر ماد اللہ کد یاد آوا سی کہ رب نے میرا پتر ہی اپنے کو لے لیا ایمانداری نہ دسو پتر کون دیندہ ہے پھر تیاں پوت کون دیندہ ہے جی وہ لین والا بھی ہے تی دین والا جی دین دا قادر ہے تی لین دا بھی قادر رب نہیں جے ویکھ دا
کہ دودھ پلاندے آ ماواں نوں رب اپنے کولوں پلاندے لیندا ہے بچہ چیخدا رہ جاندا ہے پکاردا رہ جاندا ہے رب تعالی نہیں جے ویکھدا کہ بچہ معصوم ہے فرمایا جے معصومیت اندر بلوغت اندر بچہ فوت ہو جائے گا قیامت والے دن تیرے واسطے جنت دا ذریعہ بنے گا ایویں نہ شکری نہ کریا کر جے پتر فوت ہو گیا ہے تی رب جنت دا مالک بنائے گا تی چوتھا مسئلہ فرمایا کہ جیڑا بندہ سوار تی جمعرات دا روزہ رکھدا ہے کہ قیامت دا دن ہوئے گا کہ اللہ پاک جنت دے 8 دروازیاں دا اس بندے نو بھی مالک بنا دے گا آؤ میرے محترم بھائیو چند فکرے تواڈے سامنے رکھے نے رب دی جنت دے 8 دروازے نے کہ جیڑا بندہ نمازاں پڑھے گا رب جنت دروازے نماز والے دروازے وچوں کراس کرا دے گا کہ او لوگوں 8 مسئلے 8 دروازے تے 4 مسئلے تواڈے سامنے اور بھی بہت سارے مسئلے نے وقت اجازت نہیں دیندا کہ میں تواڈے سامنے تفصیلی گفتگو کر سکاں اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا میرا مالک میرا خالق میرے سماع سانو سارے نو اوتے تے عمل کرن دی توفیق عطا فرمائے جنت دے 8 دروازے یاد ہوئے نے کہ نہیں ہوئے ہو گئے نا انشاءاللہ یاد ہی رکھنے نے رب کے دعا بھی کرنی ہے کہ اللہ سانو جنت دے 8 دروازے دا مالک بنا دے اللہ سانو جنت دے 8 دروازے دی آواز دا مالک بنا دے اللہ پاک کو دعا ہے میرا مالک میرا خالق سانو سارے نو تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین